بال يبي أرحم سدها هم رشاد مها موه مايا تمد كهرتا ميرا بارم بار پرنا موه مايا تمد كهرتا ميرا بارم بار پرنا Thank you.
شروع کرانگے سو ساری سرسنگت نو بینتی جو سنگت ادھر لنگر پڑار وال ہے اور جو سنگت پچھے گرو دربار وال ہے سب نو بینتی پائی جلدی تو جلدی سرسنگ پنڈال دے وچ جا کے سجو اور گرو مہاراج جی دی پاون مہما گرو مہاراج جی دی شان دے وچ جو بھجن چل رہا ہے سرنگ کرو اور گرو گھر دی خوشیاں پراپت کرو جی بینتیاں پروان کرو بولو بابا بھومن شاہ مہاراج کی جے بولو بابا برہم داس مہاراج کی جے بولو شری گرو نانک دیو مہاراج کی جائے بولو گرو بابا بھومن شاہ مہاراج کی جائے بولو سچے دربار کی جائے